والد محترم دا نام جناب ابو صالح ہے. ذکر تے تساں کئی دفعہ سنیا ہوئے گا لیکن میں سمجھان واسطے گل عرض کرن لگا ہوں. جدوں جناب ابو صالح اپنے مکان وچوں ٹرے, ہو سکدا ہے تساں گل سنی ہوئے لیکن میں سمجھان واسطے گل کرن دا توجہ نال سن لینا. جناب ابو صالح جدوں اپنے مکان وچوں نکلے سفر کردے جا رہے ہیں, توجہ نال میری گل سنیا جے. آپ جدوں ایک نہر دے کنارے تے پہنچے ویکھیا تے ایک سیب روڑدا ہوندا ہے پانی دے اندر. آپ نے کنڈے دے اوتے بیٹھ کے کنارے دے اوتے بیٹھ کے اس سیب نو ہاتھ پایا. جدوں سیب ہاتھ وچ آ گیا حضرت جناب ابو صالح نے سیب پھڑ کے آپ نو بھوک لگی ہوئی سی. جدوں سیب کھان لگ پئے ادھا سیب کھا لیا ادھا سیب باقی ہے. تیرے وچ خیال آیا اے ابو صالح اے پانی وچ رڑدا جاندا سیب سی لیکن ادا مالک تے کوئی ہوئے گا, بغیر مالک دی اجازت تو سیب کھا لیا, غلطی کر لیا. اور چل اے مالک نو لب علی کو جا کے معافی مانگ نہیں تے یوم قیامت تے نو حساب دینا پینا ہے. اکھاں وچوں آنسو آ گئے تے سفر شروع کر دیتا. ویکھو اے عظیم باپ دا عظیم بیٹا, عظیم بیٹے دا عظیم باپ. توجہ نظر کر سننا جناب ابو صالح جدوں ٹر پئے کنے میل سفر کیتا. رستے دے اندر جاندیاں جاندیاں ویکھیا ایک نہر دے کنارے دے اوتے باغ ہے. اس باغ دے بوٹے جڑے نے انہاں وچوں چند بوٹیاں دا رخ جڑا او نہر دے اوتے جھکیا ہوا ہے جدے نال سیب لگے ہوئے نے. جناب ابو صالح دے دل وچ خیال آیا اے سیب جڑا اس مالک دا رڑیا ہوئے گا, اے دے مالک دا پوچھنا. لوکاں نے پوچھیا سیب دا مالک کون ہے؟ انہاں کہیا او فلانا او دا دروازہ ہے, او دا مکان ہے. جا کے جدوں دروازہ گل دھیان نال سننا, جدوں جا کے دروازہ کھڑکایا تے اندروں کون آیا جنہاں دا نام جناب عبداللہ سمیع ہے. اندروں آ کے انج کر کے جدوں دروازہ کھولیا ویکھیا ایک نوری شکل والا نوجوان کھلوتا ہے جدے چہرے تے اکھ نہیں ٹکدی, اکھ کیویں ٹکدی؟ دروازہ کھولن والا حسنی سید ہے تے دروازے تے آن والا حسینی سید ہے. دروازہ کھولن والا حسنی سید او امام حسن دی اولاد ہے جنہیں دروازہ کھولیا تے جڑا دروازے دے اوتے آیا ہے او امام حسین دی اولاد ہے. دروازہ کھولن والا جڑا ہے او دے ول ویکھدا پیا دروازہ کھلان والا جنہیں دروازہ کھڑکایا سی او دروازہ کھولن والے ول ویکھدا پیا ایڈا سونا تے حسین و جمیل ہے. تے جنہیں دروازہ کھولیا سی او دروازہ کھلان والے ول ویکھدا پیا ایڈا تے سونا حسین و جمیل ہے. 70 سال دی عمر جناب عبداللہ بول کے 70 سال دی عمر ہے آپ دی, بول کے کہندے نے جوانا کیویں آیا ہے؟ 70 سال دی عمر پوچھتے نے جوانا کیویں آیا ہے؟ انج کر کے ہاتھ بنے سید زادے تے آکھن لگا حضور ہے باغ دے مالک تسی ہو؟ آپ فرماندے نے ہاں باغ دا مالک میں ہوں. جناب ابو صالح کہندے نے حضور جے تسی باغ دے مالک ہو تے میں ایک غلطی بخشوان واسطے آیا ہوں. فرمایا بول بچیا کی غلطی ہے؟ بابا جی پوچھتے نے بول کی غلطی ہے؟ جناب ابو صالح کہندے نے ایتھوں چند میل دور میں نہر دے کنارے تے ٹردا سا پیا, سیب دا ایک دانہ رڑدا جا رہا سی. میں بھوک دی وجہ تو انہوں کھان لگ پیا. جدوں میں ادھا سیب دا دانہ کھا لیا ادھا سیب باقی رہ گیا. میرے دل وچ خیال آیا کہ پتہ نہیں یہ دا مالک کون ہے, قیامت والے دن اللہ نو حساب دینا پینا ہے. میں پوچھدا جناب دی بارگاہ وچ آ گیا وا, بس ہاتھ اس واسطے جوڑنا وا پیا کہ میں غلطی دی معافی چاہنا وا جڑا تہاڈی اجازت تو بغیر تہاڈا میں سیب کھا لیا ہے. اے توجہ میرے ول رکھنا. جناب عبداللہ نے انج کر کے اکھاں بند کی دیا تے باطل دی دنیا دے اندر چلے گئے. دل وچ سوچیا اوے عبداللہ اے موقع بڑا سونا ہی گوائی نا, اے موقع بڑا سونا لب گیا گوائی نا. اکھاں بند کر کے انج کھولیاں جناب عبداللہ سمیع نے اکھاں کھولیاں تے آپ فرماتے نے پترا گناہ بخشان آیا ہے. انہیں کہا ہاں بابا جی میں گناہ بخشان آیا ہوں. وہ جڑا گناہ غلطی کر بیٹھا ہوں غلطی بخشوان آیا ہوں کیونکہ میں غلطی کی دیئے تو اجازت تو بغیر سیب کھا لیا ہے. آپ نے فرمایا وہ دے واسطے 2 شرطاں مننیاں پہن گیا ہوں. حضور میں 1000 شرطاں منن واسطے تیار ہوں. فرمانے زیادہ شرطاں نہیں صرف 2 شرطاں. حضور حکم کرو. فرمایا پہلی شرط میری ہے جس سیب جڑا باغ سی جس باغ وچوں سیب ٹکائے اگر اس سیب نو بخشوانا چاہنا ہے تے 12 سال تینوں اس باغ نو پانی لانا پینا ہے, اس باغ دے بوٹیاں دا دھیان رکھنا پینا ہے. 12 سال تینوں اتھے ڈیوٹی کرنی پینی ہے. اور یہاں کہ حضور میں 12 سال ڈیوٹی کر لوں گا. دوجا حکم کرو. فرمایا جے تو اس ڈیوٹی تے کامیاب ہو گیا دوجا حکم 12 سال بعد
کراں جا چلا جاؤ اتھوں جناب ابو صالح واپس مڑے آ کے باغ دے اندر راکھی شروع کر دیتی باغ نو پانی لانا باغ دے بوٹیاں دا دھیان رکھنا 12 سال گزر گئے 12 سالوں بعد جا کے جناب عبداللہ تنزبئی دی خدمت حاضر ہوئے حضور 12 سال گزر گئے اگلا حکم کرو فرمایا بیٹا لیاخم والا سیب توڑ کے لے آؤ جرا سیب تے میرے کو لے کے آؤ جناب ابو صالح گئے 1 2 4 بوٹیاں تو سیب توڑے فرمایا بیٹا میٹھا سیب لے کے آؤ حضور میں نو پتہ نہیں میٹھا کیڑا ہے ایلو میں 2 4 بوٹیاں تو سیب لے کے گل بڑے دھیان نال سن والی توجہ نال سن لینا 3 4 بوٹیاں تے جنوں سیب دیتے پہلا بھی ٹھکا دوجا سیب بھی میٹھا نہیں سی آپ فرماتے نے 12 سال تینوں گزر گئے نے اس باغ دے اندر تے تینوں اجے تک اے نہیں پتا اے دا میٹھا کیڑا ہے تے ٹھکا کیڑا ہے عرض کیتی حضور میں 12 سالاں وچ سیب کھادا ہی کوئی نہیں میں تے جڑا کھادا سی او بخشوان واسطے 12 سال نوکری کردا پھرنا تو جو ہے جناب عبداللہ پوچھ دے نے پتر تینوں 12 سال ہو گئے نے باغ راکھی کر دیاں پانی لاندیاں گوڈی کر دیاں تینوں اجے تک یہ نہیں پتا کیڑے بوٹے دے اوتے میٹھا سیب ہے ہاتھ بن کے جناب ابو صالح کہندے نے بابا جی تساں میری ڈیوٹی یہ لائی سی کہ باغ نو پانی دینا ہے گوڈی کرنی ہے تے بوٹیاں دا دھیان رکھنا ہے تساں یہ نہیں سی فرمایا کہ تو کھا بھی لینا ہے میں 12 سالہ جو نہیں ویکھیا کیڑا میٹھا تے کیڑا پھکا میں نہیں حضور کھادا او جڑا سیب کھا بیٹھا سا او تے پورا بھی نہیں ادھا سیب کھادا سی تے 12 سال ہو گئے نے میں او غلطی بخشوان واسطے آیا اگوں میں نویں اور کر لیندا تے پھر میں قیامت نو حساب دیندا حضور میں نہیں کھادا جدوں انی گل کیتی نا تے آپ نے فرمایا شاباش بیٹا تو کامیاب ہو گیا ہے اپنے پہلی منزل تے کامیاب ہو گیا ہے تینوں میں کیا سی 2 شرطاں نے ایک شرط پوری ہو گئی ہے اگلی شرط ہن تینوں مننی پینی ہے تے پھر میں اس ادھے سیب دی غلطی معاف کرا گا جلدی نال جناب ابو صالح بول کے کہندے نے حضور دسو دوجا کیڑا حکم ہے بس گل اے مینوں معاف کر دیو میں ہر گل منن واسطے تیار ہاں گل کن وچوں سن کے دوجے کن کڈن والی نہیں گل بڑی کم دی جے توجہ نال سن لیا جے ادھا سیب کھادا سی 12 سال نوکری کیتی تے غلطی بخشوان واسطے اگوں دوجا حکم میں پوچھدے نے حضور دوجا حکم دسو فرمایا دوجا حکم ہے میری ایک بیٹی ہے جڑی کنا تو بولی ہے زبان تو گنگی ہے اکھاں تو انی ہے او بچی لتاں تو مزور ہے اے چار دے وچ عیب نے او دے نال تینوں نکاح کرنا پینا ہے تے پھر میں تینوں غلطی معاف کر دیاں گا جدوں اینی گل کیتی جناب ابو صالح نے کہ ویلے دا جوان لڑکا خوبصورت ہے خوبصورت کیوں نہ ہوندا امام حسین دی اولاد وچوں ہے تے جڑا سوال پہ کردا ہے امام حسن دی اولاد ہے جڑا سوال کرنے والا امام حسن دی اولاد ہے تے جنوں حکم کردا پیا امام حسین دی اولاد ہے حسنی حسینی سید آپس وچ سامنے کھڑے نے ایڈا سونا تے سچا زندگی گزارن والا جناب عبداللہ دے دل وچ خیال آیا اینو میں ہن کیوں نہ ازما لواں آپس ماندے سر پے فرمایا پترا 4 خوبیاں 4 دے اندر پائیاں جاندیاں نے جدوں اج کر کے نظراں تھلے کیتیاں تے جناب ابو صالح سوچن لگ پے او بندیا دنیا تو ٹر دے ایک دن جانا ہی پر قیامت والے دن حساب دینا پینا ہے اے جڑا میں اس بابے دا سیب کھادا ہے او دا حساب دینا پینا ہے کتے مجرماں دی لسٹ وچ نہ آ جاواں اس لولی لنگڑی عورت نال میں نکاح کرن واسطے تیار ہوں اج کر کے اکھاں کھولیاں تے آپ کہندے نے بابا جی جویں تہاڈا حکم ہے میں منن واسطے تیار ہوں آپ نے فرمایا پھر ایتھے بیٹھ جاؤ مسجد کے اندر بٹھا کے نکاح پڑھے آؤ جدوں نکاح پڑھیا تے فرمایا او مکان تیرا ہے اوتھے ہی اور تیری بیوی ہے اس مکان کے اندر چلا جاویں شام دا ٹائم ہویا جناب ابو صالح جدوں اپنے مکان کے اندر گئے جا کے ویکھیا چیز کوئی نظر نہیں آئی آپ نے وضو کیتا تے مصلی بچھا لیا ادھی رات گزر گئی نماز پڑھدیاں ادھی رات دا ٹائم ہویا تے ایک خوبصورت لڑکی سامنے اکھاں دے آ گئی انج کر کے اپنی اکھاں بند کر لئیاں اے پیر بھی ٹھیک نے ایدیاں دی اکھاں بھی ٹھیک نے کیڑی خوبصورت لڑکی میرے سامنے آ گئی ادھی رات عبادت کر دے رہے اور ادھی رات روندیاں گزار دی فجر دا ٹائم آیا تے آپ مسجد دے اندر جدوں آئے تے جدوں مسجد دے اندر تشریف لے کے آئے آوندیاں اگے جناب عبداللہ
वेखो किड्डी मज़ेदारी की गल। जनाब अब्दुल्ला सुमई बैठे हुए ने आउंदियां मस्जिद तो जो जनाब अबू साले ने आउंदियां वेख्या तो पूछा पुत्र अपनी बीवी नूं मिलिया मुलाकात हुई है? हजूर वो तो कोई नहीं आई, मैं अद्धी रात इबादत गुजारी तो मैं वेख्या मेरे सामने एक खूबसूरत लड़की आई जिदे हाथ पैर अखां हर चीज़ सलामत तो बड़ी खूबसूरत सी। हजूर मैं तो पिछली गलती माफ़ी मंगदा फिरना तो मैं फिर अखां बंद करके अद्धी रात कढ़ी है तो इबादत गुजारी है तो फजर का टाइम हो गया तो जल्दी जल्दी मस्जिद आ गया तो तुहाडी खिदमत अर्द करना पिया वो जेड़े मकान मैनू घल्लिया जे वो जिहड़ी बच्ची दस दे सो उत्थे तो है ही नहीं। जनाब अब्दुल्ला ने फड़ के सीने ना लाया तो फरमाया पुत्रा तू अपने इम्तिहान कामयाब हो गया है, वो जी बची है वो ही सी तेरी बीवी जिहदे नाल तेरा निकाह पड़िया है। तो हजूर तुसी तो कहते सो अखा तो नहीं है। जनाब अब्दुल्ला सुमई कहते हैं मेरे पुत्रा जरा गौर नाल सुन लो अखा तो अन्नी इस वास्ते मैं किया सी कि जदों दी बच्ची मेरे घर पैदा हुई है अज तक उन्हें किसी गैर महरम के चेहरे वाल वेखिया भी नहीं और अल्लाह तो मजबूर इस वास्ते मैं किया सी जदों दी बच्ची मेरे घर पैदा हुई है अज तक उन्हें मेरे घर का दरवाजा बाहर नहीं कढ़िया बाहर दरवाजे तो पैर भी नहीं कढ़िया और मैं उस बच्ची को इस वास्ते जबान तो गूंगी किया सी अज तक उन्हें किसी गैर महरम के नाल कलाम भी नहीं कीता बोली भी नहीं जबान तो गूंगी किया सी अज तक को बोली भी नहीं। ओ पुत्रा तेना मुबारक हो बच्ची जड़ी है वो मेरी है तेरी बीवी है और तेरा मैं उहदे नाल अकल पढ़ दिता है। जनाब अबू सालिया जदों निकाह पढ़िया जनाब अब्दुल्ला दी बेटी दे नाल अब्दुल्ला सुमई दी बेटी दे नाल जदों निकाह पढ़िया है फिर अगली गल सुन ले कितनी मजेदार जिहड़ी जनाब अब्दुल्ला दी बेटी है वो भी हाफिज़ कुरान है ते जनाब अबू सालिया भी हाफिज़ कुरान है। जदों अल्लाह ताला दी कुदरत कामला सी जनाब अबू साले अपने घर रहन लग पे अल्लाह ने एक लाल दिता एक पुत्र दिता जिसका नाम रखिया अब्दुल कादर। की नाम रखिया? अब्दुल कादर नाम रखिया ते छोटी जी उम्र सी आप दी नन्ही जी उम्र सी आप जदों चलन फिरन दे काबिल हो गए और करामात आप दी बचपन च इज़हार होने लग पईयां सन। आप दी वालदा मोहतरमा दसदियां ने क्योंकि किसी महल्ले वाले आके सवाल किया उन्हें आख्या सानू माई साहबा पता नहीं लगा मुत्तकी परहेजगार लोगों को लोग मसले पुछते हैं शरीयत के मसले लोग नेक बंदियां को पुछते हैं क्योंकि कभी किसी ये तो नहीं ना वेख्या जो बंदा ठेठड़ा जाता हो कोई बंदा मसला पूछन टुर जाए मसला वो को पुछीदा जो मसलियां नाल तलक होंदा है। बात समझ आ रही है ना? मसला वो को पुछीदा ना जिहदा मसाइल नाल ताल्लुक होंदा है। शेख अब्दुल कादिर जिलानी की वालदा को किसी पूछया माई साहबा राती अबर उलूद मसला सी ते कुछ समझ नहीं आई रमज़ान शरीफ का चन्न चढ़िया कि नहीं चढ़िया रोज़ा है वे कि नहीं कुछ है खा लीए कि ना खाइए अजे तक असी इसे खौफ पता नहीं हम रोज़ा है वे कि नहीं। तो शेख अब्दुल कादिर जिलानी महबूब सुबहानी अलैहि रहमा दी वालदा फरमादियां ने भलेखे विच ना रवो अज रोज़ा है। उन्हें कहा माई साहबा तुहानू किवें पता लगे अज रोज़ा है? फरमाया सुबह फजर तो लैके मेरे अब्दुल कादिर ने दुध नहीं पीता मेरे बच्चे ने सुबह तो लैके दुध मैं तेनों शान दसा शान की मादरजाद वली दा मकाम की है हजरत शेख अब्दुल कादिर जिलानी महबूब सुबहानी दी नन्ही उम्र आप चलन फिरन दे काबिल होए ते मां दा दिल कीता मैं अपने बच्चे को कुरान दे किसी आलिम दे कोल दे के आवां इहनू कुरान दा इल्म पढ़ा दिओ मेरे बच्चे को कुरान सिखाओ। जिस वेले अपने बच्चे को लैके मस्जिद दे इमाम कोल गई आप दी वालदा जाके रोकी बाबा जी आलिम साहब ये जेड़ा मेरा बच्चा इहनू कुरान दा इल्म पढ़ाओ आपने बिठा लिया जदों फट्टी ते बिठा लिया साडे कोल जदों कोई मां या बाप अपना पुत्र छड़ के जाता है कोई भी कारी कुरान उन्होंने बिस्मिल्लाह तो शुरू कराता है जदों कुरान के कारी ने फरमाया पढ़ो बेटा बिस्मिल्लाहिर रहमानिर रहीम बिस्मिल्लाह पढ़ाई तवज्जो सुनने वाली गल है। हजरत शेख अब्दुल कादिर जिलानी के उस्ताद ने फरमाया पढ़ पुत्र बिस्मिल्लाहिर रहमानिर रहीम आपने उस्ताद के कहने ते बिस्मिल्लाह पढ़ी बिस्मिल्लाह पढ़ने तो बाद सूरह फातिहा पढ़ी सूरह फातिहा तो बाद सूरह अल बकरा पढ़ी सूरह अल बकरा तो बाद सूरह अल इमरान पढ़ी बल्कि पहला सपारा दूजा तीजा चौथा पंजवां छेवां सतवां अठवां नौवां दसवां 11वां 12वां 13वां 14वां 15 सपारे बैठिया बैठिया अब्दुल कादिर सुना गए।
ماشاءاللہ سبحان اللہ، کہو سبحان اللہ۔ استاد پریشان ہو گیا، لیکن استاد اج کل دے ساڈے ورگے استاداں چ نہیں سی، استاد بھی عالم با عمل سی۔ انہیں ٹوکیا ہی نہیں پتر نو، بچے نو، شاگرد نو کہ میں تے بسم اللہ پڑھائی ہے، پہلا دوجا تیجا چوتھا پنجواں چھواں ستواں اٹھواں نواں دسواں 11واں 12واں 13واں 14 15 سپارے سنن تے ٹائم لگتا ہے، سنان تے بھی ٹائم لگتا ہے۔ استاد رکالے نہیں پے، انہیں آخیا جی پڑھ دے تو پڑھی جائے، پھر وہ مزہ لے کے سنتے رہے۔ انہیں آخیا ہوں جدو چپ کرے گا ادو ہی سوال کریں گے۔ کوئی ساڈے ورگا استاد ہوندا تے آندا پتر چپ کر، میں تے تینوں بسم اللہ پڑھائی ہے، تو چپ ہی نہیں کرتا پیا، کنا کو پڑھیا ہی۔ لیکن استاد بھی بڑا قابل سی، استاد نے چپ نہیں کرایا، استاد کی خواہش سی انہیں پڑھ لے، کنا کو پڑھتا ہے استاد کی خواہش ہے میں سنانا، یہ کنا کو پڑھتا ہے۔ جدو 15 سپارے مکمل ہو گئے تے استاد صاحب پوچھتے ہیں بیٹا تیرا نام کی ہے؟ استاد جی میرا نام عبدالقادر۔ اے پترا تیری عمر تے چھوٹی جی ہے، لیکن کیڑے استاد کو پڑھتا رہے ہیں؟ استاد جی میں کسی استاد کو نہیں پڑھیا، پہلے میرے استاد تسی ہو۔ اوے میرے بچیا جے میرے تو پہلے تو کسی استاد کو بھی نہیں گیا تے 15 سپارے کتھوں یاد کر لینی؟ 15 سپارے تینوں منہ زبانی یاد ہو گئے۔ آخر لگے استاد جی جی یہ گل پوچھنا چاہتے ہو کہ میں کسی استاد کو پڑھنے واسطے نہیں گیا، میری ماں بھی حافظ قرآن ہے، میرا باپ بھی حافظ قرآن ہے۔ رات نو جدوں دوویں بیٹھدے سن تے آپس وچ قرآن دا دورہ کردے سن، میں ماں دے پیٹ وچ سویا رہندا سا۔ میری ماں تے باپ قرآن دا دورہ کردے سن، میری ماں میرے باپ نو سناندی سی، باپ میرا میری ماں نو سناندا سی۔ حافظ قرآن آپس دے اندر قرآن دا دورہ کردے سن، ایک دوجے نو قرآن سناندے سن تے ماں دے پیٹ وچ میں سندا سا۔ حضور میں 15 سپارے قرآن ماں دے پیٹ وچ یاد کر لیا۔ حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی دا کی مقام پوچھنا ہے؟ عالم بعمل سن، بلکہ میں سر جی بڑا حیران ہویا 2-3 دن فیس بک تو آجی صاحب ساڑھے مولویاں، اصل ساڑھا قصور ساڑھا ہے مولویاں دا، میں اپنے مولوی پرامان واکھاں گا بے شک انہاں لوکاں نے دنیا نو لائے پیران مگر چھڑیا ہے، یقین جانو اصل نقل دی پہچان ختم کر دیتی ہے۔ جدوں تقریران کرنیاں نے لوکاں نو پیران مگر لاتا ہے، پیران دے پچھے لاتا ہے، وہ پتہ نہیں سمجھ دینے پیر نا کڈا وڈا تے شے کی ہوندی ہے پیر۔ میں کنیاں فیس بک تو کنے دنوں وینا پیا، میں اتھے مدرسے بہ کے بھی گل کرن ڈیا سا، میں اپنے مولویاں تو حرانا پریشانا جنہ فلیکساں دے لکھیاں نے ایک مولوی دی فلیکس نہیں ویکھی جدے اتنے کسی لکھیا ہوئے کہ حضرت علامہ مولانا سید عبدالقادر جیلانی۔ پتہ نہیں لوگ تو ہی نہیں سمجھ دینے شیخ عبدالقادر جیلانی دے نال پیر لکھیا ہے لیکن حضرت علامہ مولانا نہیں لکھیا۔ او دی اصل وجہ کی ابن وے نہیں سمجھ آئیے نہ مولویاں دی۔ دنیا نے ایک دس سے ہی نہیں کہ پیر ہندہ کون ہے تے پیر شے کی ہے، پیر ہے ہی ہو اللہ دی قسم پہلے جڑا علامہ ہوئے، پیر ہندہ ہی ہو جدہ کل قرآن دا علم ہے اور مصطفیٰ دا فرمان دا علم ہے۔ اگر یہ لوکاں نو دسیا ہندہ تے آج ساڑھا یہ حال نہ ہندہ، آج علماء دا حال نہ ہوندہ، میں ہاتھ جوڑ کے انہاں علماء نو آکھاں گا جنہاں مولویاں پوری قوم نو پیرا پیچھے لاتا ہے، بڑے بڑے نظرانے تے بڑے بڑے جناب فکر ہی کوئی نہیں، چھوٹے تو چھوٹا کوئی آستان ہے انہوں کوئی فکر نہیں۔ اللہ دے ولیاں دے علماء شیخ دے اسی غلامہ خادمہ جڑے عالم دین اور با عمل مرشد نے پیر نے انہوں دا میں نوکر ہاں، لیکن میں پیڑا دی گل کر رہا عوام نو اسا اس پاس سے دسیا ہی نہیں۔ ارے پاگل عوام نو دس جڑے شیخ عبدالقادر جیلانی دی 11ویں دوان ہے انہاں پھٹی دے بے کے استاد کو لو حدیث دا علم پڑھیا ہے، پھر مسلح دے امام بنے نے، پھر منبر تے بے کے جمعہ دا خطبہ ارشاد فرمایا ہے۔ او عبدالقادر جیلانی نے جنہ پہلے علم پڑھیا ہے پھر علم پڑھایا ہے، مسلح تے کھلو کے نماز پڑھائیے تے مصطفیٰ دا فرمان سنایا ہے، جڑے خطیب نے علامہ نے امام نے لوگوں نے دسیا ہی نہیں۔ بس پیر عبدالقادر جیلانی اے نہیں دسیا کہ شیخ عبدالقادر جیلانی پیر عبدالقادر جیلانی خود فرما دے نے میں پیر بنیا کیویں ہاں، میں تینوں وکھاواں آپ دی
دی خدمت سوال کیتا گیا سی حضور تسی فرماندے ہو کل سید اولیاء جننے ولی نے ساریاں دی گردن تے میرا پیر ہے تسی کیویں ایڈی شان لے لئیے کیویں تانوں ایڈا مقام لب گیا کہ قیامت تک جننے ولی ہونے نے ساریاں دی گردن تے تہاڈا پیر ہونا ہے تانوں ایڈا وڈا مقام لب کیویں گیا ہے آپ نے فرمایا سی مینوں قرآن دا علم پڑھ پڑھ کے رب نے ایڈی شان عطا فرمایا یقین جانو حاجی صاحب اج تک ساڑے مولویاں دسے ہی نہیں لوکاں نوں کہ عالم دا شان کیے پہلے عالم دا مقام دسو حافظ دا مقام کیے عالم دا مقام کیے اگر کدی دسیا ہوندا تے اج ساڑے درساں نال اے حال نہ ہوندا لنگر پکاندے نے بڑے بڑے کیوں سر جی بڑے بڑے آستانیاں تے جا کے ویکھو 100 دیگ پک دیئے اج تک کسے بندے دے سر وچ جوں نہیں رنگی کہ فلانا مدرسہ ہے اتھے بچے روٹی کھاندے نہیں شاید پتہ نہیں کیویں کھاندے ہونگے بیچارے سکے ٹکڑے کھا کے پتہ نہیں بیچارے سوندے ہونگے پیراں کو اسی گڈیاں پر کے دیگاں لئی جانے اے قرآن پڑھنے والے سانو فکر کوئی نہیں قوم نو دسیا ہی نہیں نظرانے دے دے کے ایسا پیراں دیاں کوٹھیاں بنا دیاں انہاں کتے رکھ لے کسے کوڑے رکھ لے کسے کتے رکھ لے کسے کوئی شے رکھ لئی میری گل غلط ہوگا میں ذمہ دار ہاں لکھا روپیاں دے کوڑے رکھے نے پیرا جنہاں نو ملنگ جا کے دے لکھاں روپیاں دے لنگر دین دے نے قوم نو سا دسیا ہی نہیں درساں والے بچے بھکھے سو جان تے پیر دے آستانے دے اتے 100 دیگ دا سامان پیا ہے ہر مرید ادھر نہیں ٹریا ہے اگر قوم نو دسیا ہوندا اج ساڈا یہ حال نہ ہوندا 3 مہینے ہو گئے تے ساڈے مدرسے دیاں چٹائیاں ٹوٹ گئیاں نے ساڈے بچے چٹائیاں ٹوٹیاں تے بیٹھ کے پڑھدے نے پے قوم نو دسیا ہوندا تے اے حال نہ ہوندا انہاں مولویاں تے مینوں بڑا دکھ ہے نا مولویاں میں فیس بک پڑھ کے بڑا حیران ہون ڈیا سا ٹھیک ہے میں منکر نہیں لکھو حضرت پیر شیخ عبد القادر جیلانی لکھو لیکن لوگاں نو دسو کہ پیر آپ بنے کیویں نے قرآن پڑھیا مصطفیٰ دا فرمان پڑھیا حدیث مبارکہ دا مطالعہ کیتا ہے لیکن سیانے بندے ہون سیانا سیانا ہی ہوندا ہے سیانے بندے قوم نو دسیا ہی نہیں اس پاسے قوم نو لایا ہی نہیں اگر قوم نو اس پاسے لا دے دیا سن پورا 100 سال پہلے تاریخ اٹھا 100 سال پہلے حضرت شیخ عبد القادر جیلانی دی ولادت تو پورا 100 سال پہلے اوتھے ایک ولی کامل ہویا ہے جیڑا پہلے پہلوان سی تے پھر اللہ دے ولی بن گئے نے 100 سال پہلے حضرت جنید بغدادی حضرت عبد القادر جیلانی تو 100 سال پہلے پیدا ہوئے نے بغداد تے وڈے سارے اجتماع وچ آپ خطبہ دیندے نے پے تے دسیا لوگو دنیا والیو آ جڑا میں تواڈے سامنے قرآن پڑھنا پیا لوگو جنید جڑا قرآن پڑھدا ہے نا پیا اس قرآن دا مزہ ویکھنا جے تے میرے تو 100 سال بعد ایک ماں دے گھر پتر آن والا ہے اس شہر وچ پیدا ہوئے گا جدا نام عبد القادر ہوئے گا رمائش 100 سال پہلے جناب جنید بغدادی 100 سال پہلے دس گئے نہیں کہ اس قرآن دی وجہ تو عبد القادر جیلانی محبوب سبحانی قطب ربانی آمد دساں اصل چنگی گل تے کسے نو اچھی گل تے چنگی لگ دی نہیں نا پیچھے لگ پے اسی انہاں پیڑاں دے اساں برباد کر دیتا سب کچھ اج ساڈے اداریاں دا یہ حال نہ ہوندا اللہ دی قسم اگر اسی یہ گل نو سوچ دے میں تنوں دساں جتھے علم دی انتہا ہو جائے جدو علم دی انتہا ہو جائے تو اتھے ولی دی ابتدا ہوندی ہے جتھے ولی دی ابتدا ہو جائے مقام ولایت دی انتہا جتھے ہو جائے اتھے مقام قطب دی ابتدا ہوندی ہے جتھے مقام قطب دی انتہا ہو جائے اتھے قطب الارشاد دی ابتدا ہوندی ہے جتھے قطب الارشاد دی انتہا ہو جائے اتھے قطب مدار دی ابتدا ہوندی ہے جتھے قطب مدار دی انتہا ہو جائے اتھے قطب الاقطاب دی ابتدا ہوندی ہے جتھے قطب الاقطاب دی انتہا ہو جائے اتھے مقام غوثیت دی ابتدا ہوندی ہے جتھے سارے غوثاں دی انتہا ہو جائے اتھے مقام تبع تابی دی ابتدا ہوندی ہے جتھے تبع تابی دی انتہا ہو جائے اتھے مقام صحابیت دی ابتدا ہوندی ہے جتھے سارے صحابہ دی انتہا ہو جائے اتھے مقام نبوت دی ابتدا ہوندی ہے سٹیج نے اگر کدی غور کریے سٹیج بنائے نے اللہ نے ایویں ڈائریکٹ کوئی نہیں بن جاندہ
انہیں کہا جی میں فلانے آستانے تے گیا فلانے پیر دے آستانے تے میں گیا تھا حاجی صاحب لوگوں کے کئی بار سوال کیتا ہے میں اگلے دن ساڑھے اتنے قاری صاحب بیٹھے نے وہ ساڑھے جڑے بچے پڑھاندے رہے مظفر کو نے اتنے تقریر ہوئی کی کئی غصہ بھی لگا میں اتنے واقعہ بھی ویکھیا ہے گل ویکھی ہے اور اسی ایک جگہ دے نا تو پیر صاحب آئے جناب پیر صاحب میرے کول مینوں کی پتا سی انہیں پیر ہے کہ پیر ہے جو انہیں داڑھی شریف رکھی تھی میں کہا شاید پڑھیا ہوئے میں جدو تقریر ختم کر لی میں کہا سرکار ذرا دعا تے فرما دیو اگر نہیں قاری صاحب تسی دعا کرو میں نہیں سرکار تسی پیر صاحب ہو تہاڈی لوکی ہاتھ چومن ڈے نے میں کہا ساڈے تے کدی کسی نمازی نہیں چومے تہاڈے سارا جگ چومدا پیا تسی میں کہا بسم اللہ کرو دعا منگو وہ جدو دعا منگن لگا اتنے سارے میں اتنے بھی گل سنائیے سارے مجمع نے پھر مرحلہ ویکھیا پاویں مینوں کسے گالاں ہی کڈیاں ہون تے یقیناً کڈیاں ہونیاں نے اس پیر دے مریداں نے یہ مینوں تباہ ہے لیکن میں نہیں پھر مڑیا وہ دعا منگن لگا اللہ سونیا استغفر اللہ اور میں تمہیں سنان صدقہ صرف دسن لگا ہوں جی مینوں دل نہیں کرتا میں لفظ بولاں جڑے انہیں بولے نے تقریر اللہ گناہ معاف میں پہلو معافی منگ لینا وہ دعا منگن لگا اللہ سونیا تینوں تیری آل پاک دا واسطے سانو معافی دے میں انج کر کے میک پڑھیا میں کہا کھوتی دیا پترا تینوں پیر بنایا کہ نہیں کفر پکڑیا پیا میرے رب دی شان دے وے کل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد او تے تیاں پتراں تو پا کے رشتہ داراں تو پا کے تو اللہ دی آل اولاد بنا دیے ایڈے جاہل بندے جنوں اے نہیں پتا اللہ نو کہن دیا تینوں تیری آل پاک دا واسطہ ہی معاف کر دے استغفر اللہ کہو سارے استغفر اللہ ایڈے جاہل لوگ جنہاں نو گھر بلا کے تو نذرانے دینا ہے جنہاں دے دربارہ دے جا کے تو دیگا چڑھانا ہے اگے پیچھے بندے ہوندے پھر دل کی ہوا جی پیر صاحب آگے نے اوندا تریجا کلمہ بھی نہیں ہوندا شیخ عبدالقادر جیلانی معبود سبحانی کتب ربانی دیو ذات ہے آپ پر فرمایا دنیا والے اگر میں اللہ نے مقام عطا فرمایا تے میں اللہ دا قرآن پڑھیا ہے میں سونے نبی دا فرمان پڑھیا ہے آپ میں تنوں دے ساتھ کہڑے شہر بڑی دور جا کے شیخ عبدالقادر جیلانی معبود سبحانی اللہ دے قرآن دا علم پڑھتے رہے مصطفیٰ دے فرمان دا علم پڑھتے رہے او عبدالقادر جیلانی ہے اللہ نے جدو علم عطا فرمایا قرآن دا علم پڑھ کے میرے ورگے سارے ورگے چاہے تنیشان ہو جس عبدالقادر دی گل کرنا پیا ہو شیخ عبدالقادر جیلانی ہونے اللہ دی قسم آمر کر سن ہے حضرت عبدالقادر جیلانی محبوب سبحانی کتب ربانی ہونے جنہ قرآن پڑھیا تے قرآن پڑھ کے لوگوں نے مسلمان کیتا ہے قرآن پڑھ کے لوگوں نے مسلمان کیتا تے اسلام دے دارے دے اندر لے آندا ہے شیخ عبدالقادر جیلانی ہونے جنہ دی آمد تو پہلے 100 سال پورا جناب حضرت جنید بغدادی خبر دے گیا سن کہ میرے تو بعد ایتھے اللہ دا نیک بندہ پیدا ہونے والا ہے جدو قرآن پڑھے گا جڑے غیر مسلم ہون گے قرآن سن کے وہ بھی کلمہ پڑھ رہے ہیں جڑے غیر مسلم ہون گے قرآن پڑھ گے قرآن سن کے بھی کلمہ پڑھ لیں گے آج دنیا دے اندر تو عمر گزارنے پہ آؤ اللہ کی عزت کی قسم چوک کے کہنا میں جمعے دے خطبے دے اندر کہنا پہ آؤ اُنہ چر پیر نہیں ہو سکتا جنہ چر وہ دے قرآن دا علم نہ ہوئے اُنہ چر پیر نہیں ہو سکتا جنہ چر میرے نبی دا فرمان نہ جاندا ہوئے شریعت احکامات نو جاندا ہوئے شریعت متحرہ نو پڑھیا ہوئے آج ایمیں لنگر دے دے کہ اپنا مال ضائع کرنا پیا گھر تیرے ابے دی چٹی جتی ہے تیرے باپ دے گل چنگا سوٹ بھی کوئی نہیں پیر نو نظرانہ دین واسطے تو میلہ دے ساتھ نہ چلا جانا ہے اور سارے تو بڑا پیر تیرا گھر وچ ہے اور تے چٹی جتی نہ لگا پھردا ہے لوگاں نو تو نظرانے دیندا پھرنا ہے اگر تیرے میرے کو ادارہ ہے آوے اداریاں دے اندر بچے قرآن دا علم پڑھ دے گی کہ صبح تہجد دے ویلے اٹھ کے کہندے نے الحمدللہ رب العالمین انہاں دی خدمت کریا کر انہاں دا دھیان کر آج تک مینوں ایک بندہ وکھاؤ جنے فکر کیتا ہوئے ساڈے فلاں محلے دے اندر فلانے بچے پڑھ دے انہاں دے کھانے دا انتظام کتھوں ہوندا ہے میرا اللہ فرماتا ہے فکر نہ کرو اور انتظام کرنے والا میں ہاں کیونکہ قرآن میرا پڑھ دے کرنے والا میں ہوں اللہ فرماتا ہے دنیا والے ہو اور طالب علم قرآن دے میں کہ جے گل کرنا چاہتے ہو شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی کتب ربانی دی ایسے قرآن دا مطالعہ کر دینے پہ قرآن پڑھ دینے پہ کہ بی بی پردے دے اندر آپ دے سامنے آ گئی انہیں کہ آپ دے شگرد نو آگے آگے آؤ میں حضور نے ملاقات کرنا
करना चाहनी हूं। उन्हें आके दसिया उस्ताद जी एक औरत आई है बड़ी दुखी जी लगती है भाई, वो मुलाकात करना चाहती है। फरमाया उन्होंने पूछो की गल है। उन्होंने पूछिया, मैं आखिया मैं अब्दुल कादिर को इस वास्ते आई हूं, मेरे घर औलाद कोई नहीं, मैं उन्होंने को दुआ कराने वास्ते आई हूं, दुआ करो अल्लाह मैनू औलाद दे दे, मेरी जायदाद बड़ी है, मेरा पुत्र कोई नहीं, बेटी कोई नहीं, दुआ करो अल्लाह मैनू औलाद दे दे। जिस वेले वो कोल आया उन्हें आख्या कि हजूर इस काम आइए। आपने फरमाया बीबी नू जाके कह जा चली जाओ, जा घर चली जाओ, अल्लाह तेनू देगा औलाद, जे अल्लाह नू मंजूर है ते देगा औलाद। जो लफ्ज ये बोलिया कि अल्लाह नू मंजूर है ते देगा औलाद, और जो ने जाके दसिया बीबी वापस थोड़ी रोन लगी। जो वापस जान लगी अगों दी एक शागिर्द होया, उन्हें आख्या बीबी आपने की फरमाया? उन्हें आख्या अल्लाह ने चाहा ते, उन्हें आख्या अल्लाह के चाहन तो बगैर ते कुछ भी नहीं हुंदा, असीं भी मुसलमान आ, अल्लाह दी मर्जी तो बगैर ते पत्ता भी हरकत नहीं करदा। जे अल्लाह नू मंजूर हुंदा तेरे नसीबां विच लिखी हुंदी, जिवें तेरी शादी होई सी, तेरी शादी नू 22 साल गुजर गए ने, ये 22 साल दा बड़ा एक अरसा है, तेनू अल्लाह औलाद दे देता। जा वापस जाके अब्दुल कादिर नू कह जेड़े कुरान दा मुतालिया पिया करना है, अल्लाह ने तेनू इस कुरान दा इल्म दिता है, जे मेरे नसीबां विच लिखी हुंदी ते मैनू मिल जानी सी, तेरे कोल इस वास्ते आई हां अल्लाह कोलों मैनू औलाद लैके दिओ। वक्त थोड़ा है, मैं मिसाल तो छोटी जी मिसाल दे जा, टाइम थोड़ा, जुमे का टाइम हो चला है, तवज्जो है वे। कई बंद मेरी गल्लां चंगियां नहीं लगदियां, तो जिन्होंने नहीं लगदियां ना लगन, मैनू कदी परवाह ना, मैं कदी किसी की परवाह की है, कहो सुभान अल्लाह। ना मैं मसले च मैं कदी किसी को नहीं डरिया, बंदा ही वो जो हक बयान करे, जिन्हें डर जाना है। यकीन जानो साढ़े मौलवी भी तंग ने, मास्टर साहब, मास्टर जफर सलैरिया साहब, मैं परसों का तुहानू ताज़ा वाक़या सुनाना। हुण मैं पिंड का नाम लिया तो मशहूर नैट चलन दिया, वो पर पूरे दुनिया तो मशहूर हो जाना, पिंड का नाम छड्ड देने। गल सुनाना, साढ़ा एक दोस्त कहता मैं जुमा पढ़ाया तो जुमे विच वो ऐतां मेरे सामने कुदरती आ गई कि जिहड़ा शराब पींदा है उन्होंने इन्नी सज़ा होनी है, जिन्हें शराब पीती उन्हें जहन्नम के सब तो थल्ले वाले गड़े च जाना है। कोई 15-20 मिनट वो कहता मैं शराब के मौजू ते जुमा पढ़ाया, तो जिहड़ा मस्जिद का सदर सी जो जुमा पढ़िया तो असर की नमाज पढ़न वास्ते आए तो सदर साहब फरमान लगे जनाब है चाबियाँ फड़ो मस्जिद दियाँ सानू दिओ, तो यह तुहाडा बकाया है लवो तो तुहानू छुट्टी। उन्हें कहा मौलवी साहब ने, मैं हैरान हो गया यार, ना कोई गल ना बात ना कोई किसी किस्म की गल नहीं, अचानक की होया। उन्हें आख्या सरकार छुट्टी तो मैं कर जाना, लेकिन हज़रत साहब मैं तुहाडे कोल पूछना चाहना, मसीह तुहाडी छड्ड देना, लेकिन इन्नी कोई इजाजत है मैं तुहानू पुछ सकना कि मेरा कसूर की है, मैनू मसीह तो जवाब देन डे हो। उन्हें कहा इदों वड्डा कसूर की है तेरा, जे मेरे मुंडे अज शराब पी लई सी ते तू सानू पूरे पिंड च भंड छड़िया आखे। उन्हें आख्या हसन वाली गल नहीं जी, अल्लाह की कसमें गौर करो, वो मसीह का सदर आंदा जे मुंडे मेरे शराब पी लई सी ते मौलवी तू तो साडा छड्डिया ही तीला नहीं, चल मसीह तो निकल। उन्हें आख्या वो बेड़ा गर्क। उन्हें आख्या मैं मुसल्ले ते बैठा सा, नमाज पढ़ाई असर दी, मैं आख्या मैनू अल्लाह की इज्जत की कसमें उस नबी के मुसल्ले ते बैठा, मैनू नहीं पता कि तेरे मुंडे शराब पीती है, मैं तो एक हक की गल पिया बयान करता सी जुमे च। उन्हें आख्या बारे मैं अगलियां पिछलियां नहीं सुनना चाहता, निकल इत्थों। उन्हें आख्या तुसीं कदी हुण सारा पिंड रल के मेरे अगे भी खलोवो तो मैं मसीते नहीं रहना, तुहाडे वर्गे जाहल ऐसे जाहले मुतलक लोगों मैं नमाज पढ़ाने तैयार भी नहीं कि जिस बंदे नूं कुरान की गल दी समझ नहीं आती, अरे बेवकूफ इंसान, मैं तो रब दा कुरान पढ़न दिया था। अल्लाह की कसम इस दौर च हक बयान करना भी बड़ा औखा जे, इस दौर च हक बयान करना बड़ा औखा है। और मैं समझना जो तवक्कल रखता है अजे वो छड़ के घर आया, अल्लाह ने उदू वड्डी मसीत ते चौखी तनखा अल्लाह ने अता फरमा छड़ा। मैं कहा जेड़ा तवक्कल रखता रब की जात है, मेरा रब उहदे आप ही सहारे पैदा फरमा देता है। असल हकीकत है हक की गल है इस दौर च, फिर इस दौर च जे मेरी गल गलत हो मैं जिम्मेदार मुसलमानों के परो बाहरली दीवार तक मेरा मजमा है, मैं जिम्मेदार हाँ, कितने भज नहीं मैं जाना, इत्थे ही जे मेरी गल गलत होए तो मेरे नाल गल कर लिया जे। वेख्या नहीं होंदा उन्हां जगह ते जाके नजराने देंदे लोग जिन्हां दे अगे भरियां पेटियां पईयां ने, माल बड़ा माल है, लखां रुपइयां दे घोड़े कुत्ते खरीद के पाले ने पीरा ना होवे तो मैं विखाना तेनू चल मेरे नाल।
تے مزدور مرید جا کے اتنے دھیان کرتے ہیں. کدی توجہ کی ہے سارے محلے دیا سارے شہر یا سارے ادھر کوئی مدرسہ ہے اتنے بچے کھانا کھاندے ہیں انہیں کتوں کھادا ہونا بیچارے کئی توجہ کی ہے حق دی گل ہے. میں تو پہلو پھیرا اپنے مولویوں دوالے دیتا ہے جی میں جگ نو یہ دسیا ہی نہیں کہ شیخ عبد القادر جیلانی دا نام لین لگیا پہلو یہ نام لو حضرت علامہ مولانا پیر سید عبد القادر جیلانی محبوب سبحانی قطب ربانی جنہوں اللہ نے ولیاں دا سلطان بنا چھڑیا ہوئے. اللہ نے اولیاء دا ولیاں دا سلطان بنایا ہے. او عبد القادر جیلانی جنہ دا اج نام لینے اللہ دی قسم نام لینے تے اسی باعث برکت سمجھنے ہیں کیونکہ نانا آپ دا نانا تے آپ دا والد جدو آمنے سامنے ہوئے نا اتھے دو ذاتاں سن دو ہستیاں ذاتاں نہیں دو ہستیاں ایک پاسے حسنی سید ایک پاسے حسینی سید تے جدو حسنی حسینی سید ماں تے باپ ہون تے پھر عبد القادر ورگے اللہ پتر عطا فرماتا ہے. تے جے ماں ساری عمر ساری رات سارا دن فیس بک چلاندی ہوئے تے پیوراں نو فیس بک تو بغیر ٹائم ہی کوئی نہ لبدا ہوئے پیور ہی چنگے چنگے گانے بھرا کے تے اپنے کئی نماز پڑھدیاں بندیاں دے گانے لگ جاندے پڑھدے نماز ہوندے نے موبائل چ لگا ہوندا ہے تیرا بیڑا گرک تینوں کردا سجدہ اللہ نو تے لگا موبائل چ گانا ہوندا ہے وہ یاد نہیں رہندا بیچارے نوں ایویں پھس جاندا ہے. جے ماں پیو نے انج کرنا تے پھر پتر بھی تے انج دے پیدا ہونے نے نا تے جے ماں باپ اللہ سونے دی یاد وچ وقت گزارنا ہے تے میرا رب پھر پتر بھی نیک عطا فرماتا ہے. اگلا جمعہ بھی انشاءاللہ شیخ عبد القادر جیلانی دا ہی میں پڑھانا ہے بشرط زندگی اللہ حضور دے صدقے